ویسے تاں ہن تسی سفر چ ہو۔ سفر چ میں استاد جی۔ آ پھڑیں، پھڑ لا دھیان نال۔ اوہنوں اکٹھے ای دے تے بھاویں اوہنوں مرگی پے جے۔ ہاں جی۔ دو نمبو لے کے آ۔ 1000 روپے دا نمبو۔ یار۔ ہاں۔ ہاں جی، کیوں، کیسا؟ ایہہ کھانا اے؟ نہیں، نہیں، نہیں۔ ایہہ کیہڑا وا؟ ایہہ تہاڈے والا۔ اوکے۔ پیاز بہت اے تے آلو۔ لے بئی۔ لو پن فیصل ذرا ہے۔ اللہ بچے۔ او نہیں یار مٹھے، میں نہیں کھانا کھونا۔ یار، کوئی کھلا بھانڈا نہیں ہیگا تے اتے ڈگن والی گل آ ساری۔ پیالہ جیہا ہوندا نا، فیر مزہ آؤنا۔ ہیں؟ ڈسپوزل کپ۔ چس ہوندی گلاس چ نا۔ آلو چنے۔ فیصل صاحب، ہوش کرو۔ ایہہ جی ٹی ٹائم اے، اپنی ولوں خوش آمدید بھا جی۔ ساڈے نال جناب فیصل رامے، مٹھا پوریا، مہر، سلمان صاحب ڈرائیور ساڈے۔ اسیں جا رہے آں جی لاہور شو کرن۔ کیہڑے چینل تے؟ سنو نیوز تے۔ ہمت ٹی وی۔ سنو نیوز تے شو کرن جا رہے آں۔ مین اوہناں نے جیہڑا بلایا سی، اوہ مہر صاحب نوں بلایا سی۔ سانوں وی نال لے چل۔ اوہناں نے کہیا، "چلو نال تسیں وی آ جانا۔" خیر، خیر، خیر۔ تے آلو چھولے رستے چ جدوں نظر آؤن تے اسیں، اللہ معافی، مٹھا صاحب۔ استاد جی، آلو چھولے اک تے میرے فیورٹ آ، پر وڈی گل اے میرے استاد جی دے فیورٹ آ۔ ہاں جی۔ اور وڈی مین گل جیہڑی آ، اسیں صرف دو گلاس لئے آ، باقی بندے جیہڑے نیں چھالاں مارن نوں پھرن ڈئے۔ اک منٹ۔ ہاں۔ آہ لٹور چل گیا، لٹور چل گیا۔ امب وی نال۔ تسیں آپ حساب لاؤ استاد جی، اسیں لاہور دا سفر ایداں کرن ڈئے آں، شایانِ شان۔ فیصل صاحب نے سانوں آرڈر کیتا راتیں کہ جی صبح 10 وجے سارے استاد جی آ جان، ایہہ نہ کہنا کہ بئی ایداں ہو گیا تے ایداں ہو گیا تے ایداں ہو گیا۔ 10 وجے پہنچنا وا۔ اوہ مہر صاحب نوں میں کہیا، "مہر صاحب، تسیں لازمی آؤنا۔" 9 وج کے 22 منٹ۔ 9 وج کے 22 منٹ تے مہر صاحب آ گئے نیں۔ کوئی 10 کو وجے مٹھا صاحب آ گئے نیں۔ 11:30 وجے فیصل صاحب سب توں پہلے پہنچے کہ نہیں؟ کیوں استاد جی، تسیں رانگ گل کر دیندے او؟ فیصل صاحب، ایہہ ٹی ٹائم اللہ دی زمین تے نہیں بیٹھے، ایہہ اے سفر۔ تے سفر دے وچ، ایہہ سفر آ۔ تے سفر دے وچ ضروری نہیں کہ اینوں ای سفر ہونا وا۔ ہاں۔ ایہہ آؤن نوں نہ کرا لینا۔ ایتھے نہیں جھوٹ بولنا، اللہ معافی دیوے، سمجھ آئی؟ اسیں پہنچنا سی جناب اوتھے 2 وجے۔ چلو 2 وجے، سانوں ایہی کہیا گیا 2 وجے، منافقت کیتی گئی ساڈے نال۔ ٹھیک اے جی، اس لئی سانوں 10 وجے اٹھایا۔ ویسے تاں ہن تسیں سفر چ ہو۔ ہاں جی، سفر چ میں استاد جی۔ ایہہ بخشوایا جو کرنا۔ ہن توں جو جھوٹ بولے گا نا، اوہ تیری پکڑ ہونی اے۔ اس طرح ای استاد جی۔ استاد جی، ساڈھے، آہ دیکھو نا، 6:30 وجے دا اٹھیا واں، الحمدللہ تر و تازہ نال بیٹھا واں۔ یار، تسیں تے اٹھے، میں ستا ای نہیں گا۔ بھا جی، تسیں ستے 8:30 وجے فون کرنے بھائی ہن۔ جی، میں سویرے ستا واں 8:45 وجے دا۔ تے رات کتے پانی دی بارش سی کہ سوں جاندے؟ اینا لیٹ کدوں سوں جاندے؟ نیند کیوں نہیں آؤندی؟ اتھے نہیں نیند آندی یار۔ کی گل، کتے منجی چوری ہوئی آ؟ سوئی دا ہوندا وا، ایہہ صحت واسطے بڑا اچھا وا۔ نہیں نیند آندی یار، میں بڑے یار، میں رونا ہو جانا یار، نیند نہیں آندی۔ مہر صاحب۔ ہاں جی۔ ساڈی اوتھے کنڈ نہیں لگنی چاہیدی۔ استاد جی، کنڈ؟ میں کہندا تہاڈا شملہ پوری دنیا چ اچا ہوئے گا۔ پورا یاد کرو گے اک واری کہ تہاڈا فخر ہوئے گا تہانوں میرے تے کہ میرا شاگرد گانا بن۔ تینوں اوہناں نے وڈا، عینک کتھے اے؟ جی استاد جی۔ عینک لا میرا پتر۔ ہاں، ایہہ پتا لگے کہ یار کوئی سجاد جانی ٹیم چوں بچہ آیا۔ استاد جی، پتا لگ لیکن اوہ استاد جی، گوریلا تے اوہ دانش، گوریلا کیہڑا؟ ایتی ٹائم گیڑا کرا گئے۔ دانش صاحب کہندے، "استاد جی، میں نہیں جانا، پیمنٹ گھٹ آ۔" نہیں، نہیں، استاد جی، پیمنٹ the issue نہیں ہے۔ اوہ اوہنے 4 لکھ روپے، اوہنے کہیا، "میں 4 لکھ روپے چ نہیں جانا۔" اوہناں نے کہیا، "بھائی، 3.5 تک کر دیاں گے۔" اوہنے کہیا، "نہیں جی، میں نہیں جانا۔" میں کوئی گل نہیں کیتی، میں کہیا جو آوے آوے۔ ہاں، نہیں۔ ایہنے مہر نے اوہناں نوں پچھیا جی پیمنٹ، اوہناں نے کہیا، کنا کرایہ وا یتیم خانیوں فیصل آباد دا؟ فیصل آبادوں یتیم خانہ۔ ایہنے کہیا جی 180۔ ایہہ نہیں، ایہنے کہیا جی 1200-1500 آ میرا خیال۔ 1500 لگدا وا۔ ایہنے کہیا جی 1500 روپیہ۔ فیصل آباد ایئرپورٹ توں میں اوہناں نوں ویسے کہیا سیگا کہ آن جان دی ٹکٹ کرا دے بائی ایئر۔ ہاں، فیصل آباد توں ہی، فیصل آباد توں لاہور دا ہے۔ تے اوہناں نے کہیا ٹھیک آ بئی ایہناں نے آؤنا جانا 1500 تے 1500، 3000۔ تے باقی اوہناں نے اتے ایہنوں آؤندے ہی۔ مہر صاحب، ذرا تھوڑی ریہرسل کر کے دسو، اوتھے کی کرنا تسیں؟ ہاں۔ استاد جی، کی کریے، تسیں دسو۔ مطلب اوتھے پٹاکے پواؤنے اوہناں دے؟ پٹاکے پے جانے آ، میں دستی بم جے پائے آ۔ نہیں، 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 گل کر کے پٹاکے پواؤنے آ۔ ٹھیک ہو۔ وکھیاں اوہناں دیاں چور چور۔ 2-3 دن اوہناں نوں وکھیاں نوں ہتھ نہ لگے۔ استاد جی، وکھیاں، لوکاں نے اپنے موبائل توڑ لینے آ ہس ہس کے، اوہناں نوں سرت نہیں ہونی ہیگی وی اسیں کرن کی ڈئے آں۔ ہیں، اوہناں نے پیسے کڈھ کڈھ اتے سٹنے آ وی یار سارا کجھ لے لے، اینا ہسایا۔ ہیں، میں کہندا استاد جی، ہس ہس کے اوہناں دا دماغ پاگل ہو جانا وی ایہنوں کی شے دے کے گڑتی دتی آ۔ ہیں، سمجھیا کہ نہیں؟ وی گانا بنھیا نال ایہنوں کیہڑی شے دے پڑھ کے اندر پھوک دتی کہ اوہ اینا ہسائی جاندا وا۔ ایہہ ورلڈ دے وچ مشہور ہونا وا میرا آہ جیہڑا شو جا رہیا۔ ایہہ ناں مٹھا جی کتے 100 ملین پلس ہووے فیر کہیو۔ ہاں جی۔ دانش جدوں شو ویکھے گا، پچھتائے گا۔ اچھا جی۔ اوئے، اچھا۔ وڈا ہی نظام۔ ایہہ نہ ہووے اسیں جا کے پچھتاؤن لگ جائیے۔ ساڈا وی حساب لایو۔ او نہیں مٹھا جی۔ ہاں، ماواں دے پت لے کے چلے گئے تے رول نہ دیو۔ مٹھا جی، تہانوں اک گل دساں۔ دسو۔ اج ڈیٹ کی آ؟ ڈیٹ لکھ لے اج دی۔ اچھا، تیرے ورگے نا ایداں دا سوال کر کے اگلی گل دا وی بیڑا غرق کر لیندے۔ استاد جی، 2 تریک۔ ہاں، 2 تریک۔ اج توں بعد مٹھے دے پچھتاوے دے دن گئے۔ زندگی چ ہن پچھتائے گا نہیں۔ اچھا جی۔ ہاں جی۔ اللہ خیر، لیکن مینوں لگدا میں پچھتاؤندے رہنا وا۔ ہن ہی شروع ہونا۔ تہانوں میں کہہ رہیا، تہاڈی اڑان ہن اللہ دے کرم نال اتے ہی آ۔ یار، میں تہانوں کی کہیا سی کہ جدن میں سجاد جانی اوہ پلیٹ فارم تے آیا سی استاد جی دے کول، میری اودھر دی اڑان بھری گئی سیگی۔ ایہہ تقریباً جناب جی ساڈا نا ولاگ ٹائپ ہوئے گا شو۔ آہو۔ ولاگ آ تھوڑا جیہا، اسیں 5-7 منٹ تہانوں ایتھے دکھاواں گے، اس توں بعد کتے رستے چ رکے نہیں تے اوتھے جا کے شو کداں ہو رہیا۔ ایہہ ٹوٹل اسیں شام تک، رات تک جیہڑا نا تہانوں اسیں پورا ولاگ ٹائپ دکھاواں گے۔ نالے استاد جی، تہاڈے لئی خوشخبری استاد۔ میرے لئی کی؟ پتر تہاڈے نے گڈی بدل لئی۔ ہیں؟ ہاں، ہاں، واقعی۔ نہیں۔ موٹر سائیکل لے لئی۔ نہیں، نہیں۔ ہاں جی سر۔ اگے ہو کے بہہ تھوڑا، تھوڑا کیمرے چ اگے ہو کے بہہ، ایتھے کر کے آ، ایتھے۔ ہاں، ایتھے بوتھی وی تیری نظر آوے۔ ادھروں تاں نہیں آؤندے۔ ہاں جی، ایہدے کول پرچی لینی آ۔ کاہدی، دوائیاں دی؟ نہیں، نہیں، پرچی لینی آ جیہڑی آ 30 روپے نہیں دیندے، 30 روپے۔ ہاں جی۔ ایہہ گیڑا کردے آ نا، ایہنے لتھی پرچی دینی آ۔ ویکھیں توں، ویکھ لئیں۔ ایہنے ویکھیں، ایہنے پرچی جیہڑی نا اوہدے نال پاڑ کے نہیں دینی کاپی نال۔ پہلے۔ پہلے جیہڑی پئیاں نیں نا، اوہ ایہنے دینی آ۔ نہیں، ہن سہی پاڑ کے دندے۔ لے توں ویکھ لئیں۔ پچھلی واری تسیں بڑا سخت میں کہندا جے پاڑ کے تیرے ہتھ چ پھڑا دؤ گا تے گل کر۔ آ ویکھیں، اوہ فون تے لگا چیک کرن۔ ایہہ آ دیکھیں، اک منٹ ٹھہر جا۔ توں نہ کجھ کہیں، پہلے ایہنوں پرچی۔ آ ویکھیں، دیکھیں۔ آہو، پہلے ہی پھڑا تی پرچی اوہنے۔ نہیں۔ نویں پرچی پاڑ کے دو مینوں، ایہہ نہیں چاہیدی۔ کنا، ایہنوں کی آ؟ نہیں چاہیدی۔ واہ استاد جی، کیا بات آ! کیوں؟ اچھا، میں ایہہ چیز ایہہ پاٹی آواز آئی پرچی دی۔ اوہنے اوہی ایہدے پیسے گورنمنٹ نوں جانے آ۔ تے اوہ ایہدا ہی سی۔ اوہ ایہناں دے سی۔ یار، ایہہ تاں دھوکا، سدھا سدھا دھوکا ہونا چاہیدا۔ یار، کاہدا دھوکا ہوئے یار، دھیان پاؤن۔ کی ناں؟ دوست محمد۔ دوست محمد۔ ایہہ فیصل صاحب، میری گل سنو، تسیں ایہہ پرچی لئی؟ آہو۔ ایہہ پرچی 90% لوک انج باہر سٹ دیندے آ۔ ہاں۔ اوتھوں بندہ آئے گا باہروں، چک لے گا۔ پرچی چکے گا، جا کے اندر رکھ لے گا۔ اگلی گڈی آئی، اوہنے 30 روپے دتے، اوہنوں پرچی دے دینی۔ اک پرچی چار چار گڈیاں تے گھمدی اے۔ تے جیہڑے گورنمنٹ یا جیہڑا ٹھیکیدار آ، اوہنے جیہڑے پیسے لینے، اوہنے پرچی دے حساب نال رات نوں لینے بئی کنیاں میریاں پرچیاں لگیاں۔ اوہنے پرچیاں گن کے دتیاں؟ نہیں، اوہ اوہنے کاپیاں دتیاں نا، آہو۔ 100-100 والا بنڈل دے دتا اوہنے۔ ہن اوہنے جناب جی رات نوں آؤنا، اوہنے کہنا جی 10 بنڈل لگے نیں جی۔ گنتی کر کے اوہنے دیکھنا۔ 10 بنڈل لگے تے باقی اینے لگے نیں۔ 24 گھنٹے بعد یا 12 گھنٹے بعد، یا جو وی ایہناں دا حساب کتاب۔ لیکن ایہہ جیہڑی پرچی گھمدی آ، اوہ آہ گیڑا وا۔ سدھا سدھا۔ فراڈ آ۔ اچھا، توں دیکھ لے، ہالے گڈی اوتھے لگی نہیں تے اوہنے پرچی پہلے ہی باہر رکھی۔ ہتھ چ پھڑی سیگی۔ اگوں پچھدے کہ ایہنوں کی آ؟ ہاں۔ اچھا استاد جی، ٹھیکیدار دیکھدا ہونا یار، موٹر وے بھری پئی آ، پرچیاں ہالے نکلیاں نہیں۔ ایہہ میرے دوالے ہوئے، ایہناں نے کہنا ایہدا بیڑا غرق ہویا جانی دا، اسیں چنگے بھلے کردے سی۔ ہن جیہڑا آ رہیا اوہ کہہ رہیا نہیں، پرچی ساڈے سامنے پاڑ کے دے۔ ایہہ اچھی گل اے، ایہہ ہدایت دتی، لوکاں نوں اویئر۔ پر اوہدا تاں کم خراب ہو گیا نا۔ سارے اگر کرن لگ پین تے بہتر ہوئی سارا سسٹم۔ میں نا گڈی دے پیسے دینے استاد جی تھوڑے جیہے۔ اچھا، کیہڑی گڈی لئی آ؟ سوناٹا۔ ہیں؟ چھا گیا سوناٹا؟ ہاں جی استاد جی۔ نہیں، نہیں، فیر وی۔ سوناٹا استاد۔ او نہیں یار، صحیح دس۔ استاد جی۔ اوہ تاں بڑی مہنگی گڈی بھا جی۔ شکر الحمدللہ۔ کیہڑا ماڈل؟ استاد جی، اوہ، ہیں؟ 19 ماڈل۔ 19 ماڈل سوناٹا۔ میں نہیں مندا۔ استاد جی، 1 منٹ ٹھہرو۔ کی ہویا؟ 2019 چ سوناٹا آئی سی؟ نہیں سی آئی؟ یار بھائی فیصل، جان دیا کرو یار، خدا دا نام آ تہانوں یار، کی 2019 چ اوہدا نامو نشان وی نہیں سی۔ ایہناں نے کورے تے سوناٹا لکھایا۔ 19 ماڈل چ صرف سوناٹا سی۔ کتے 2019 سوناٹا؟ اوہ تے آئی۔ نہیں، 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 فیصل، توں جینوئن گڈی بدلنی؟ صحیح دس۔ استاد جی، اللہ دی قسم اے، میں بڑی کوشش کرن ڈیا۔ گڈی ہن جیہڑی میری گل بات چلن ڈئی اے، اوہ ماشاءاللہ اوہ فائنل ہوئی ہوئی اے، بس جا کے ملنا تے گڈی لے لینی۔ بھلا کیہڑی گڈی استاد جی؟ کلٹس۔ سینٹرو تے کہ کلٹس لینی اے؟ اوہ میں انج لینی ہووے استاد جی، بڑیاں گڈیاں نیں۔ آہ لو۔ کر کے، یعنی کر کے کھا کے۔ کر کے نہیں لینی۔ ہاں، نہیں، نہیں، صحیح کہہ رہیا۔ استاد جی، تسیں نال ہووو۔ میں تہانوں جینوئن کہ سفر چ آ رہیا۔ نہیں بھائی، نہیں۔ میں تہاڈی وجہ توں آں۔ یار، مذاق رات تے میں اوہناں نال۔ میری گل سنو استاد۔ میں نال ہوناں۔ جینوئن کہنا، میں سفر تے جا رہیا، میں تہاڈی وجہ توں آں ایتھے۔ ایہناں نوں کون مونہہ لاؤندا؟ لو بس جی، اک نالے ساڈے نال حساب کتاب سدھا کیتا وا، ساڈے نال روٹیاں وی کھا لینیاں، ساڈے کول شوء وی کرا لینا، ساڈے نال پوڈکاسٹ وی کر جانی، ہر کم ساڈے نال کر کے، یوز کر کے، ساڈے کول اچھے ویو لے کے، بعد چ ایہہ وی کہہ دینا، یار، ویلے ایہناں نوں کون آ تے زہر لگدے آ۔ میں تاں حق دی گل کراں گا، صحیح اے۔ اوہ تینوں کی یوز کیتا؟ تینوں کی یوز کیتا؟ صحیح گل آ کہ تینوں خدا دی قسم مٹھے، ایدھر ایہناں دے نال ساڈے نال ویو پیندے آ۔ تینوں کلے نوں کون جاندا وا؟ جیہنوں مینوں پتا وا نا، تسیں وی ایہی کہنا یار، مینوں سارے زہر لگدے آ۔ ایہہ مینوں اگے توں بلاؤنا وا، دسیں مینوں اگے توں بلا کے میرا بھائی۔ اوہ تے توں نہیں آئیں گا تے کی ساڈا چینل نہیں چلو گا؟ لگ جوگا پتا، مینوں پتا لگ گیا۔ کی ویو رہ گئے پچھے؟ 200، 2200، 2200 ویو رہ گئے آ۔ دال دی پلیٹ نہیں ہونی ہزاراں دی، تے میں دستا ای۔ یار، غلط گلاں توں میری جان جاندی، قسم والی گل۔ اوہدی وی جان گئی ایسے گل توں۔ تسیں غلط گل او یار، مشاعرے دا دسو ہن۔ مشاعرہ یار ناظرین۔ استاد جی، ایہناں نال بندا استاد جی؟ تسیں آؤ، ایمانداری نال دسو، ایہناں نال بندا استاد جی؟ یار، میرا وی اوہ بندے چاہیدے ای نہیں، جیہڑے میرے مونہہ تے میرے نیں تے پچھوں برائیاں کرن ڈئے۔ سی، ماڑا سی؟ نہیں، نہیں، توں بہت اچھا کیتا سی۔ جانی کی چاہ دے وچ بکرے والا جیہڑا سی۔ ہاں، بہت اچھا کیتا سی۔ مینوں ایدھر دیو، ایدھر مینوں۔ انج دا کم کر دینا استاد جی، نہ کتے اج تک تسیں دیکھیا، نہ تسیں سنیا، نہ ای کتے ہویا۔ نواں چینجنگ۔ میں کہندا مٹھا جی، استاد جی، تسیں اک واری مینوں آرڈر لاؤنا وا، ہوسٹ وی میں کردا، شاعری وی میں کردا، لکھدا وی میں، رائٹر وی میں، ڈائریکٹر وی میں، پروڈیوسر وی میں، سارا کجھ میں۔ جیہڑا بندہ آپے ای ہوسٹ بندا، آپے ای کوئی گیسٹ بندا نا، مشاعرہ وی آپے کردا، اوہ بندہ بہت پھکا ہوندا ای۔ نہیں، نہیں، پھکے والی گل نہیں، لکھنا وی میں، اوتھے بہہ کے تہانوں وی میں ای دس دیا کروں گا وی کی کی کہنا وا تسیں، کیو وچ تہانوں دے دیا کرنا۔ استاد جی، تسیں آرڈر لاؤنا وا، مشاعرہ تہاڈا نہ ملین دے وچ جاوے، فیر مینوں پھڑ لیو۔ تسیں صرف مشورہ لیا استاد جی، اوہ ہر شے کری بیٹھا وا۔ استاد جی، اوہدے ٹوٹے، اوہدے نکے نکے ٹوٹے ای تسیں کٹ کٹ لائی جاؤ، 3-4 ملین چ اوہ ای ڈیلی روٹین چ نہ جان، فیر گل کریو۔ تسیں اوہنوں لمبا نہ سمجھو، صرف ٹوٹے والا پلیئر آ اوہ، ٹوٹے والا ای۔ مٹھا جی، پورا گھنٹے دا مشاعرہ ہوئے گا۔ وچ ٹوٹے وائرل ہون گے۔ ہاں، صحیح گل اے۔ نہیں، نہیں، کرو، کرو۔ چلو جی ناظرین، مشاعرہ ہوئے گا۔ تھوڑی بریک لے لئیے اسیں کوئی تھوڑی بہت۔ مینوں تسیں آرڈر لانا کہ پتر آہ کر، مینوں نہیں تسیں ایہہ کہنا ہیگا کہ پتر گڈی لے لیں گا، ایہہ۔ اوہ میرے نصیباں چ جیہڑی شے ہے نی، انشاءاللہ تعالیٰ مینوں ملے گی۔ نہ وقت سے پہلے، نہ ضرورت سے زیادہ۔ چلو جی، کینسل۔ جو ہے، ایویں کینسل، کینسل کونسل کوئی نہیں ہے جی۔ میں مکرن نہیں دینا، مکرنا نہیں ہیگا استاد جی۔ مشاعرے the set up ساڈا ہو گیا تے ہو گیا۔ سب توں پہلے نمبر تے کالو نوں گڈی لے کے داں گے، کالو نوں لے کے داں گے انشاءاللہ تعالیٰ۔ فیر اس توں بعد، اس توں بعد مٹھے ویرے دی گڈی آئے گی، ٹھیک اے۔ فیر اس توں بعد سلمان۔ مشاعرے تسیں، مین مقصد کہن دا، مشاعرے تسیں آپے ای کرنے آ، میری ذمہ داری نہیں ہیگی۔ توں کالو نوں گڈی لے کے دینی نا، تسیں مشاعرے کرو، کالو نوں گڈی لے دیو۔ سلمان، توں دسیں یار، میں کیسا ایہناں نوں میں اپرچونٹی جی، ایڈی وڈی اپرچونٹی، ایڈا فائدہ، ایہہ پتا نہیں پاگل نیں، غور نہیں کر رہے اس معاملے تے۔ ایہناں نوں چاہیدا کہ لگ جانا اے، ہنی واپسی آ کے ای اوتھے کم شروع کر دین۔ استاد جی، تسیں وچ بہہ جایا کرو۔ نہیں، میں نہیں بہنا۔ چلو، دو چ چار پنج شو استاد جی۔ نہ، نہ، میں نہیں بہنا بھائی، میں نہیں بہنا۔ بھائی، مزہ آئے گا تہانوں، پکے پکے لکھاں۔ یار، نہیں، نہیں۔ میں نہیں بہنا بھائی۔ فیر ٹی ٹائم چ وی کوئی نہیں بیٹھے گا۔ چلو نہ بیٹھو، ٹھیک اے، نہ بیٹھو یار۔ نہ یار، ایداں نہیں۔ اگے جیہڑے نہیں بہندے، میرا کی اوہناں نے میرا کر لیا حساب کتاب۔ استاد محترم، فیر کیہڑی گل اے؟ میں تہانوں اک گل دساں، میں چیلنج کیتا ہویا کئیاں نوں کہ میرا استاد کلے بیٹھ کے تسیں ٹی ٹائم کر سکدے او، تسیں کلے اک ٹیم او۔ میں تہانوں مٹھے نوں کتے میں کہنا ہن چلو، آہستہ آہستہ جا کے اپنا حساب کرو۔ ہن مٹھے نوں میں کتے لاؤنا، مٹھا کتے چینل تے ایہنوں لوا کے تے حساب کتاب کوئی 4-5 لکھ مہینے دا ایہنوں آوے۔ اس توں بعد فیر میں نونی، میں ریتاں دے میں دو ہور لبھ کے تے میں اگوں فیر شروع کر لینا۔ ایہہ راتیں اس ٹاپک تے گل ہوئی، میں کہیا یار بھاویں فیصل، ہن میں تے دانش رہ گئے مین۔ میں کہیا اسیں نئیں یار جانا۔ دانش نے نئیں جانا، دانش دا ہور حساب آ، دانش دا تھوڑا پرابلم ہور آ۔ جانا استاد جی، میں وی نئیں، میں وی۔ مٹھا تے دانش میری ذمہ داری استاد جی۔ ہاں، بس ٹھیک۔ ٹھیک اے، ایہناں نوں تسیں اج توں بعد سیلری نئیں دینی۔ اوہ ڈن ہو گیا۔ بھراوا، ذمہ داری نہ لے، رہن دے۔ ہاں جی۔ اوکے، اوکے، ڈن ہو گیا۔ میرے تے ٹرسٹ نئیں اے؟ نئیں بھا جی، بالکل وی نئیں اے۔ مینوں پتا ای نئیں، پینشن لے کے دتی میرے بھرا نے۔ بھرا 10 وجے مکر گیا سی۔ تے سیلری بھرا لے پچھی لبھنا نئیں مینوں، میرے بچے بھکھے مر جانے تے۔ یار مہر توں کر یار، توں اگے کوئی بن۔ ایہناں نوں اکٹھیاں کریا کر ساریاں نوں، ٹائم سیٹ کر کے، سارا کجھ سیٹ کر کے، کیمرے شیمرے لا کے، ہر چیز کر کے، ایہناں کول شو کرایا کر مہینے دے۔ سن لے وی۔ سن لے نئیں کیتے، سن لو بھا جی۔ اچھا جی، سن لو بھا جی۔ استاد جی، میرے سر تے پے گیا کم۔ دو منڈے دینے نیں استاد جی۔ ہیں؟ نئیں نئیں، اوہ دو منڈے بھلا کیہڑے، اوہ تاں پچھو ذرا۔ کیہڑے بھا جی؟ دو منڈے دینے توں مینوں؟ اک لونا ہیگا استاد جی منڈا۔ لونا؟ لونا۔ اچھا، لونا تے مٹھا۔ لونا بھلا کیہڑا استاد جی؟ لونا کون؟ یار اک واری شادی کی چاہ چ آیا سی۔ استاد جی۔ اوہنے بدمعاش بیسیکلی کی ہویا؟ اوہ استاد جی، اوہ کریکٹر کی اے کہ اوہ عام لائف چ بیٹھا اے تے اوہ ہسان ڈیا ساری دنیا۔ ٹھیک اے۔ کیمرے سامنے آ کے اوہنوں پتا نئیں کی ہو جاندا۔ اچھا، یعنی اوہدے تے محنت کرنی پئے گی، لونے تے۔ استاد جی، اوہدا کوئی حل کی ہیگا ویسے؟ ہن کئی محفلیے بڑے اچھے نیں استاد جی، اوہناں نوں تاں دسو کی کرن اوہ۔ لے اوہناں نوں ٹیم چیٹ چ دو تن وار اوہناں نوں ذرا کھچ دھو کے ویکھ لینے، تر پیا تے ٹھیک آ۔ تر پیا تاں بڑا نیا سی مٹھے۔ لونا۔ چلو۔ دوجا کیہڑا وا بھائی؟ شہزاد ای پاؤنا پؤا؟ نئیں، شہزاد نئیں یار۔ سہیل لیاؤنا ٹیم چ۔ سہیل تے یار اوہ بڑا مینوں کہن ڈئے نیں، میں اوہناں نوں کہیا، میں کہیا بیٹا نئیں یار، تیری ایتھے نئیں تہاڈی دال گلن دی۔ نئیں، ایہنے کہیا وی بیٹا نئیں، ایہہ لوک نئیں اچھے۔ میں پھسیا، میں تینوں نئیں پھساؤنا۔ نئیں نئیں مٹھے، میری خوش قسمتی ہوئے گی اگر میرا بیٹا یا میرا بھائی اس پلیٹ فارم توں شروع کرے گا۔ تسیں پہلے اک نوں تاں کراؤ نا، ہن تسیں بیٹا بھائی مٹھے ہن بڑا آسان ہو گیا کم۔ استاد جی، سچی مچی ہن معذرت نال آسان ہو گیا۔ پہلے جیہڑے لوک سٹرگل کردے سیگے، ہن بہت ایزی ہو گیا۔ ہن تسیں 20 جگتاں یاد کرو یوٹیوب توں تے سدھے ہو جاؤ ساریاں نال۔ بہت بہت ایزی ہو گیا، صحیح کہہ رہے او۔ لو جی ناظرین، ذرا بریک لے لئیے تھوڑی جیہی، فیر دوبارہ تہانوں ملدے آں۔ کتے رکدے آں، کجھ اگر کھانے پینے آں تاں اوہدا وی تھوڑا بہت حساب کتاب لاؤنے آں، ٹھیک اے جی۔ ملدے آں اک شارٹ بریک توں بعد۔ چلو، کی لینا دسو فیر۔ نان تے کی کی، مطلب ماجے دے ہوٹل تے آئے آں، موٹروے آ۔ اچھی اے نا؟ دیکھ لے، جداں اوہ باقی چکیاں، ایداں ایہہ وی چک لئی۔ توں اچھی ماڑی تے پچھیا ای نئیں۔ چلو رہن دیندے آں بھا جی، ایہہ بڑی نئیں، میری گل سن، کتے ناران ایں کرنے جداں وی تسیں کولوں پیسے دینے، پیسے یار، استاد جی۔ توں ناران کاغان چلنا، پیسے اک لمیٹڈ ہوندے آ، کی کھچ مارن آ توں؟ آہ ٹافیاں دا پیکٹ اک لے لئیے، اوتھے راہ چ ونڈ دیواں گے کتے۔ ہاں جی، ونڈ داں گے۔ بوتل دا وی تاں کجھ کرنا نا ہن۔ ایہناں تے چکر آ جاندے آ۔ کناں؟ اوہ جیہڑی اوہ کالی بوسٹر نئیں ہیگا، اک پیلی جیہی بوتل ہوندی۔ کتے جم چلنا وا؟ بوسٹر، سادہ سادہ چیزاں لے یار، کی اے توں ایہہ وی رکھ واپس۔ سلمان صاحب، پیسے تسیں کولوں نئیں او یار، پیسے کولوں۔ چلو، تنخواہ چوں کڈھ لیو۔ ایدھر جداں مالک چلن ڈئے، اوداں چل، امب چوپ کے بیٹھے نیں صبر کر کے۔ نالے میرا پتر اوہنے کتے زیور نئیں ویچیا، اینی شاپنگ کر لئی آ۔ تینوں آکھ ایتھے۔ یار، ٹوٹل آہ ایہہ 150 دا سامان ہویا وا، کی اے؟ ایدھر جدوں دی تیری پیدائش ہوئی نا، ہن تک تیرے پیو نے تیرے توں 60 روپے نئیں لائے ٹوٹل۔ نمکو دال دا پچھ کتھے آ؟ اوہ کتے پھٹا لاؤنا وا، اللہ لوکا کتے رکھ دے۔ آہ ہلکا جیہا ٹین پیک پھڑی دا تے تر پئی دا ہوندا انج کر کے، ہیں۔ کیہڑا پھڑیا توں؟ آ ماما، جنے دا سارا سامان آ، اونے دا ایہہ وا اک۔ کنے دا وا؟ عجیب یار۔ اوہ 300 روپے دا وا۔ اوہ نئیں، 300 روپے دا۔ یار، ریڈ بل کتنے کا ہے؟ اتنے کا بھی ہے یار۔ 800 روپے دا۔ 820 روپے دا، ہاں جی۔ چلو۔ سوری یار، لے لا جو لینا۔ اپنا وی رکھو، زوری نئیں، باہروں لیمن سوڈا پیو جا کے، نمبو پا کے، 30 the glass جیہڑا ساری زندگی پیتا، اورے پھڑاؤ۔ اچھا بھا جی۔ اٹھ مہمان آ نا تہاڈے گھر تے سوہنی۔ 250 دی بوتل لیا کے بھگت جاندے، 850 دا چک لیا۔ کون لیاؤندا؟ ٹینک لے کے آؤندے آ 20 والا بھا جی۔ مری بیوری والے دا منڈا وا نا۔ او یار، اک اک دو دو سادہ جیہیاں چیزاں لو یار، چلو ایہہ کیہڑی ڈرامے بازی۔ مینوں ایہہ پرس لے دے یار۔ بھائی فیصل، کتے کہ مال روڈ تے پھرے مری، ایہہ موٹروے آ۔ پرس لے دے اک وار۔ ایہہ چوں کبوتر نہیں نکلنا بھا جی، ایہہ چھوٹا وا۔ ایہہ کتھوں چکیا وا؟ ایتھے پیا سی یار۔ چل۔ اوہ چیزاں چکی جان ڈیا، تلاشی پے جانی آ۔ اوہ تلاشی، میں چوری چک لئیاں۔ یار، آہ لے دے سلمان یار پرس۔ یار بھائی فیصل، کی گل آ تسیں، مطلب؟ او یار، بندہ کوئی شے رکھ لیندا وا، ہور کی کرنا وا؟ چھوٹے بچیاں دا، ایڈا چھوٹا تے بچہ ہی نہیں ہیگا تہاڈا کوئی۔ کاجو کتھے؟ کاجو نہیں آیا ایتھے؟ چلو کھجوراں لے لیندے آں۔ او میں لے لیا ڈبہ۔ تسیں لے لیا؟ چلو ٹھیک اے۔ کاجو کتھے آ بھا جی؟ کاجو ہیگے؟ اوئے۔ آہ دیکھ۔ کتے چھوٹا جنجوا نہ بن، ایتھے ڈاکٹر کاجو ہیگا، کاجو۔ ایتھے بہہ جا۔ اوئے، آہ تاں نمکو آ۔ او نمولیاں چوس چا کے نم نالوں لاہ کے نا رکھ ایتھے بھا جی، ایہنوں پھڑو ذرا، کتھے تہاڈا ریپٹ والا؟ دیکھو ذرا، شرٹ ہیگی ایتھے وڑن والی؟ جا کے بشارت ٹکیاں والی، اوہدے کول رائتے نال نان کھا، ٹکی وی نہیں لے آؤنی تیرے کولوں۔ مچھراں والی ٹکی نہ کھا لئیں کتے۔ بیوقوف، ہر آئٹم چکی جاندا، کوئی آئٹم نہیں وی کھان والی ہوندی۔ چل، ایہدا تے بل کرانا یار بھائی سلمان۔ یار، آہ توں کلے نے کھانا سارا کجھ؟ تے ہور میں کی گل برات نال چکی آ؟ نہیں نہیں پتر، اینا نہیں ہوندا۔ توں آہ اک نمکو لے لے، ٹھیک آ؟ بس ٹھیک آ، اور اک نمکو ہی لے لے۔ کی گل، میں پونڈا پیندے نے جانا واں وی اک نمکو ہی لے لے، وی کتی دیکھ لئی آ میرے کول۔ اورے دیو یار مینوں، آہ دو چار تے آئٹماں لئیاں واں سلمان صاحب۔ او یار، کتے 7 گھنٹے ہو گئے آ، 1.5 گھنٹہ نہیں ہویا گھروں ترے۔ ست اٹھ آئٹماں۔ او یار فیصل صاحب آئے او تسیں کدھر؟ ہیلو۔ سلمان، بل کر یار تھوڑا جیہا۔ بھائی فیصل، شو کرن چلے لاہور۔ او یار، شیواں وی تے لے لو نا رستے کدھر چوں۔ مطلب کی؟ یار، ایہہ میں تیری بھرجائی نوں دینا یار۔ تے واپسی لے لینا یار، واپسی لے لینا۔ میں کہندا جاندیاں لے لئیے، واپسی۔ اوتھوں فیصل آباد توں ہر چیز مل جاندی اے۔ تینوں پتہ وی اے کہ استاد جی دی عادت دا۔ پائنا کنے دا؟ 6000 روپے۔ ایہہ لے۔ ایہہ 850 روپے دا میں تہانوں اوتھوں لے داں۔ تے ایہہ لے۔ ایہہ 3500 روپے دا۔ بھا جی، 2000 دا تاں اصل مگرمچھ آؤن ڈیا وا۔ ایہہ وی اصل والے آ۔ ایہہ کنے دے؟ ایہہ 600 روپے دے۔ ایہدے وچ ہے بھلا؟ چار بسکٹ آ، چار بسکٹ 600۔ او یار، پاگل ہو گئے تسیں؟ بسکٹ وا۔ ایہہ میلوڈی، ایہہ میلوڈی دا کنے دا؟ ایہہ 3000 روپے دے۔ لے، استاد جی کہندے 25,000 روپے دا لیا ای۔ اوئے، بچیاں والا وا۔ اوئے، وی اوہ استاد جی۔ او یار، فیصل بھائی، ایہہ شاپنگ نہیں ہوندی موٹروے توں، چلو۔ چل، آ لے لا۔ بھا جی، ایہدا دسیو کنے دی آ؟ آ لے لا۔ ایہہ 2500 روپے دے۔ 24 کارٹن۔ او یار، میں اپنے منڈے لئی لینا، سہیل لئی۔ ہاں جی؟ سہیل لئی لینا۔ آہ، فیر کر لا۔ اوئے، واپس رکھ کے آ، چل۔ او یار، آہ تے لے کے دے نا یار سلمان۔ ایہہ کنے دا وا یار؟ 1800 روپے دا۔ 1800 دا۔ او یار، 250 روپے۔ اوئے، ایہہ کدھر؟ اوئے۔ اوئے، اوئے، اوئے۔ کی مطلب؟ اوئے، مزیدار ہی اے۔ گانا گا رہیا وا۔ او یار، چھڈ دیو یار تسیں بچیاں والے کم فیصل بھائی تہاڈے۔ چھڈ دیو یار، ایہہ چیزاں لین والیاں وا؟ جیہڑا کوئی کھان پین والی اک ادھی شے لینی لو، چلو۔ یار، میں بھائی، ایہہ واپس رکھنا۔ اوہ ہتھ پھڑاوے نا، بانہہ نہیں کھچ لیندی، سمپل جیہی شاپنگ کری دی۔ ایہہ اک چھوٹی جیہی گڈی بیٹے واسطے تے ایہہ جھوسا وا۔ ایہہ ذرا پچھو ریٹ بناؤ۔ ایہناں نے کھانا لیا وا۔ مگرمچھ وی کڈھ لئے، ہر شے کڈھ لئے، وی کتے چڑیا گھر پاؤنا۔ سارے دا پچھو، دسو ذرا کی بنایا دا۔ مٹھے، ایہہ شو تے توں انج لے کے بیٹھیں گا اوتھے، کی ایہہ مطلب تینوں یار، پاگل ہو گئے تسیں؟ اوہ وچ چوسے آ، لالی پاپ۔ وہ لالی پاپ وہاں سے مل جاتا ہے فیصل آباد سے، چلو۔ بچیاں لئی کوئی نشانی تاں ہونی چاہیدی وی لاہور گئے سیگے۔ ہاں جی۔ پائنا، کنے دی گڈی؟ ایہہ 3500 روپے۔ تے ایہہ چوسا؟ ایہہ 950 روپے۔ بس ایہہ ایتھے رکھ لو، ایہدا اپنا ہی نہیں حوصلہ ہیگا ایڈی مہنگی چیز لین دا۔ ہور کرو۔ بھا جی، کچھ تاں لے کے دیو۔ او یار، آہ تھوڑا جیہا رہ گیا، ادھے گھنٹے دا۔ تے بھکھے مرن والے ہو گئے۔ صبح 9:22 تے میں دفتر آیا۔ او 9 وجے تے ناشتہ کر کے آنا سی گھروں، 9 وجے تے 22 منٹ تے۔ او چپ کر کے نکل جاؤ۔ توں کی لیا؟ ببل چکی تیرے بھرا نے، آ جاؤ۔ اوئے۔ او چپ کر، میں نہیں نکلنا۔ او چپ کر، ہر پاسے۔ مست آ توں۔ ادھر دیکھ۔ میں ایہہ نہیں مننی۔ اوئے۔ نہ، نہیں توں لے کے اوہنوں بلا کے لیائی یار۔ اوئے، اپنا، اپنا، اپنا۔ ایہہ چکی، ایہہ چکی، ایہہ چکی۔ اوہ لے کے کچھ آئے تے فیر دینی، فیر لوکاں چیز چوریاں کرنیاں نا۔ باپ دادے آلیاں حرکتاں چھڈ دوو مٹھا جی، ایہہ چوریاں کرنا چھڈ دیو۔ تہاڈے چوں گندی عادت ایہہ کیوں نہیں گئی، ہیں؟ کتے مرنا بھلے او، کتے کل نوں رب نوں وی منہ دکھاؤنا۔ ایہہ چوریاں کر کر کے تسیں نویں سوٹ بنا لئے، نویاں جتیاں بنا لئیاں۔ جان دیو، چوریاں چ کجھ نہیں رکھیا۔ ارے آ سالیا ببل سیگی، میں کتے ڈائمنڈ چک لیایا سیگا؟ ڈائمنڈ چک لیایا۔ کیونکہ آپ کو گلی محلوں میں وہ کامیڈی نظر آتی ہے اور لوگ اس کو بہت انجوائے کرتے ہیں اور ان کا ایک اپنا ہی انگ ہے، اپنا ہی سٹائل ہے۔ آئے ہیں اور چھا گئے ہیں۔ آپ سب کی تالیوں میں تشریف لاتے ہیں سجاد جانی۔ وعلیکم السلام، کیسی ہیں آپ؟ بالکل ٹھیک، آپ کیسے ہیں؟ میں بہت پیارا ہوں۔ تو آپ لگ بھی رہے ہیں اور تالیوں کی گونج نے بتا دیا ہے کہ آپ لوگوں کے فیورٹ ہیں۔ یہ میرے اپنے ہیں سارے۔ پیسے دے کے بٹھائے ہوئے ہیں سب؟ تعریفیں کرتے ہیں۔ لو جی ناظرین، واپسی ہو گئی ساڈی، شکر الحمدللہ، بڑا اچھا سفر۔ اور ٹائم کنا لگا سانوں بابا جی؟ کوئی ایویں 2، 2.25 گھنٹے جان لگے نیں۔ گھنٹے دا اوتھے کم سی، سوا گھنٹے دا، تے آرام نال اسیں 10، 10:30 وجے گھر سی۔ صحیح ہے۔ ہن میں تہانوں گل دس دینا واں کہ دانش صاحب نوں جدوں اسیں گئے نا، جیہڑا تسیں ولاگ دیکھیا پہلے، جدوں اسیں گئے آں تے میں دانش صاحب نوں رات نوں کہیا، میں کہیا، دانش صاحب، صبح جانا وا۔ گڑگیلے صاحب نوں وی میں کہیا، صبح جانا وا۔ تے ایہناں نے نا مینوں میسج، دانش صاحب نے، "استاد جی، میں صبح بزی ہاں۔" میں کہیا، "یار دانش صاحب، کوئی بچیاں دا لنگر پانی ہو جائے گا کوئی، چلو۔" او نہیں استاد جی، کنا کو ہو جائے گا لنگر پانی، ایویں اینی دور جانا، کھجل، اوتھے پتہ نہیں اینی دیر لا دیندے، فیر واپسی آؤنا، رات لیٹ ہو جانے آں، تے میں نہیں جانا۔ میں کہیا، اوکے۔ گڑگیلا صاحب وی، "استاد جی، میں ایتھے کم کرنا، میرے گھر ایداں، میرے بچے ایداں، میرا فلانا ایداں۔" میں کہیا، چلو ٹھیک آ۔ مٹھا صاحب 10 وجے پہنچ گئے تے مٹھا 10 وجے آیا، فیصل صاحب مٹھے توں وی ادھا گھنٹہ، اپنا مٹھے توں وی 1.5 گھنٹہ لیٹ۔ میں کہیا کہن گے کہ اوہدے نالوں وی پہلے آ گئے۔ آہو، قسم ہے وی۔ اس توں بعد جناب جی فیر مہر آ گیا۔ مہر تسیں دیکھنا، مہر، اوہنوں بلائیں اندروں۔ مہر۔ ہاں جی سر جی۔ سادہ ہی۔ مہر دی طبیعت ایداں دی کیوں، میں تہانوں دسدا۔ او ہو میرے مولا۔ ایہنوں کی ہویا استاد جی؟ فیصل صاحب جیہڑے نیں جی، فیصل صاحب ساڈے نال ضرور گئے نیں، لیکن کہندے نیں قسمت دی وی گل ہوندی آ۔ رزق رب نے تہاڈے مقدراں چ لکھیا، جیہنوں جیہنوں ملنا مٹھا جی۔ ٹھیک ہے جی۔ تے اوہ جناب جی فیصل صاحب نوں اوہناں نے کہیا، "فیصل صاحب، آپ پھر نیکسٹ شو میں آ جائیے گا۔" نہیں، نہیں، نیکسٹ شو میں نہیں، اوہناں نوں استاد جی کوئی پرابلم بن گئی سیگی۔ اوہی۔ ٹھیک ہے نا؟ ایویں نہ لڑائی کرا دیا کرو۔ اوہ پرابلم بندی ہے تے اوہناں نے کہیا نیکسٹ شو چ آئے۔ اوہناں نے پرابلم بن گئی، اوہ میڈم نے مینوں ریکویسٹ کیتی آ کے، میرے روم چ آئے نیں، میک اپ اوہ بھائی، اوہناں نے ایہنوں ریکویسٹ کیتی، اوہناں the problem بن گئی، اوہناں دا پتہ نہیں کی کی ہو گیا، اوہناں نے کہیا جی نیکسٹ شو چ آ جانا۔ ہاں۔ گل اوتھے ہی آ، نیکسٹ شو چ۔ اچھا استاد جی، جان چھڈان لئی وی کہہ دیندے، یار توں نیکسٹ۔ او نہیں، جان چھڈان لئی نہیں۔ تے میں بیٹھا جی شو چ، اس توں بعد مٹھا تے اس توں بعد مہر، تے ایہناں دوواں نے بڑی اچھی کارکردگی کیتی۔ اوہ سانوں نہیں سی پتہ، سانوں ایہہ سی کہ اوہناں نے نا اوتھے جا کے مطلب کہ بس جنے کو سانوں پیسے اوہناں نے مکے نیں اوہی کرنا، لیکن اوتھے ہور بڑا سیٹ اپ سی۔ اوہ قدرتی بھاجی اوہ کوئی چینل دے کوئی وڈے سی کوئی اوتھے دے، اوہ آ کے کھلو گئے۔ ویسے ہی جدوں قسمت تہاڈی قسمت نے جو ساتھ دینا ہووے۔ قسمت تہاڈی جدوں نا مطلب ہری بھری ہووے، ہری نہیں، ہری بھری ہوئی ہووے۔ ہاں جی، ہاں جی۔ بھاجی اوہ آ کے کھلوتے، اوہناں نوں مٹھے دا ایسا سیٹ اپ اچھا لگا، میرے نال بڑا پیار، مہر دی اوہناں نوں انٹریاں بڑیاں اچھیاں لگیاں۔ واہ واہ۔ اوہناں نے استاد جی جان لگیاں بئی دسو ذرا، دسو۔ تے دانش صاحب نوں رات نوں میسج جیہڑا، مینوں توں صحیح صحیح دس، کی تینوں تکلیف سی؟ ہر جدوں اسیں کتے جانا ہوندا، تینوں ایہی ہوندا، میں باہر نہیں جا سکدا، میں ایداں نہیں کر سکدا، میرے گھر ایداں، میرے گھر اوداں۔ ٹھیک ہے جی، تسیں وی ٹھیک ہے بھائی؟ ہاں جی، ہاں جی۔ اوہ لو جی، ہن چول نیں، دوویں چول نیں۔ دوویں چول نیں۔ لو جی، ہن گل ایہہ آ، مٹھا صاحب۔ ہائے۔ جناب توں مہر صاحب نوں وی اوہناں نے، میں، آہ دیکھو ذرا۔ ہائے، کیا؟ یعنی کہ ایسا ایتھے آ جا، ایتھے ذرا، ایتھے کھلو۔ ایتھے کھلو۔ استاد جی، وج نہ جاوے۔ ہاں، نہیں، نہیں، کوئی نہیں، اودھر نوں وج جاوے، ایدھر نوں۔ کیا کر رہے نیں انجوائے جیہڑے لاہور گئے آ؟ یہ کھانا ہے۔ اوہ دسنا استاد جی ذرا۔ کیا بات۔ ہیں؟ اوہ دسنا ذرا۔ اچھا، اوہ جناب میں دساں گا ای۔ ہاں، ہاں۔ اوئے، اودھر جا کے کر۔ بھا جی، تہانوں کچھ کہن ڈیا وا۔ استاد جی، مار دے گا۔ او یار، نہیں نا، کتھوں کنا فاصلہ وا۔ بازیاں کرن ڈئے آ۔ لو جی، اوہ جناب جی، انہوں نے آئے، انہوں نے کہا جی، میری طرف سے ان کو جو بھی کیتا۔ یہ انعام دے دینا۔ ہاں۔ اور سجاد کو اور ان کی ٹیم کو جو آئے ہیں، یہ کی؟ جو کام کر رہے ہیں، یہ تو مراد ہے کہ جو کام کر رہے ہیں، ایہہ وی نیں نال؟ نہیں، نہیں، جو ادھر شو میں تھے، اچھا، مہر the interview ہو رہی سی تے مٹھا آ رہیا سی۔ صحیح۔ انہوں نے کہا، ان کو میری طرف سے وہ جو ہمارا گولڈ کا ایک ہم گفٹ دیتے ہیں، ادھے ادھے تولے دی سونے دی انگوٹھی۔ اوہ جناب اوہناں نے اک مٹھے نوں۔ تہانوں پسند ای بہت کردے نیں، تہانوں نہیں پتا۔ اک مٹھے نوں۔ ہاں جی۔ اک اوہناں نے جناب مینوں تے اک، لیکن اوہ اس طرح ساڈے کول نہیں ہیگی، اوہ سانوں مطلب آ جانی اے، سانوں مل گئی اے، اسیں دیکھ لئی اے، اوہ ساڈے کول اعزازی دے دتی۔ اوہ جدوں آئے گی اسیں تہانوں دکھا داں گے۔ صحیح ہے۔ اس توں بعد جناب جی اوہ فیر اس توں بعد اوہناں نے حساب کتاب جیہڑا ماشاءاللہ، ماشاءاللہ۔ کاکا، ڈمبل ساجیاں دے نہ مار دئیں۔ ہائے، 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 ہائے۔ مٹھے۔ ہاں جی۔ آ پھڑیں۔ پھڑ لا دھیان نال۔ اوہنوں اکٹھے ای دے دے، بھاویں اوہنوں مرگی پے جے۔ نہیں پیندی، بھاویں اوہ وی دے دیو، نہیں پیندی۔ استاد ساڈا زندہ باد۔ لو جی۔ ڈمبل ذرا تھلے رکھ دے بیٹے۔ رکھ اوئے۔ بیٹا، والدین دا بوجھ چک، ڈمبل نہ چک۔ ادھر آ، ادھر آ، اوتھے۔ ایہہ آ پھڑ تے سہی، اوہنوں گڑکیلے نوں پھڑا۔ ٹھیک اے؟ میرے استاد دیاں۔ ٹھیک اے گڑکیلا جی؟ ہاں جی، استاد جی۔ اوہنوں مہر نوں دے دیو۔ ہیں جی؟ مہر نوں دے دیو۔ صحیح۔ پھڑا، پھڑا، پھڑا۔ دے تے، دے تے۔ چل، جیب چ پا پتر، جیب چ پا۔ ہاں، جیب چ۔ تسیں استاد جی سانوں اک واری دبکا مار کے کہیا ہوندا کہ اوئے جانا وا نال۔ بس۔ ساڈی ہے مجال تہانوں نہ کرن دی؟ دیکھو استاد جی، گل پتا کی اے، ایہناں دوواں تے سانوں دکھ ہویا۔ ایہہ سلمان نوں نا، ہاں جی۔ اوہدے منہ تے چھٹا مار کے آ۔ اوکے سر۔ او مارے چھٹا مار۔ سلمان نوں دے۔ آرام کرے۔ استاد جی، آہ 50,000 دا کوئی نہیں زیادہ ہوا نہیں لگن ڈئی۔ ارے آ۔ ایہہ دساں دساں تے کرا لے۔ ہاں۔ ہاں جی۔ دو نمبو لے کے آ۔ 1000، 1000 روپے دا نمبو۔ دو نمبو لے آ۔ ایہہ اک پتا پیناڈول دا لئیں۔ میں جاواں؟ اوہ تھکیا۔ ٹھہر جا۔ لاہوروں آیا۔ چپ کر، نہیں، کوئی نہیں۔ چپ کر۔ ٹھیک اے۔ یار، ایہہ دو آنڈے لے کے آؤنے آ۔ 3000 دے دو آنڈے یار۔ ٹھیک اے۔ میں ہنے لیاں۔ دو آنڈے، ہور؟ اک، دو نمبو۔ دو نمبو۔ اک پتا پیناڈول دا۔ پیناڈول دا، دو آنڈے۔ ٹھیک۔ 5000 ہور دے دیو، اک بسکٹاں دا پیکٹ وی۔ نہیں، نہیں۔ اک منٹ۔ فضول خرچی نہیں اینی اسیں کری دی۔ آ پھڑ 5000۔ آ پھڑ۔ اک ماچس لیا دئیں، کچن چ ماچس ہے نہیں۔ آ جا، ماچس لیا دئیں اک، چل۔ یار ایہہ۔ صرف 5 لکھ آیا وا تے طبیعتاں خراب یار۔ اچھا جی، ہور کی سی مٹھیا اپنا ایتھے رہندا؟ او جی، آہ دو جنے رہ گئے بس۔ ویسے ای۔ ہیں؟ آپاں آپس چ جوا کھیلدے۔ ہاں، ارے آ، ارے آ، ارے آ۔ آ جا ارے۔ اوہ جیہڑی ایہہ دیوار نال تار لائی دی، اوہ توں ایڈی کو چٹی ہک نہیں ملدی سی، تیں کر کے اینج ٹھوک دئی دی۔ ہاں جی، ہاں جی، کلمپ۔ کلمپ، اوہ دو کلمپ لے آئیں۔ 400؟ 2500 دے آنے۔ آہ، دو کلمپ لے آئیں۔ ہور؟ او بھاجی۔ ارے آ۔ آہ پھڑ۔ آہ وی آہ ٹپ دے دئیں، جیہدے کول ماچس لئے گا نا، اوہنوں ٹپ دے دئیں۔ اوہدا ٹپ؟ آ جا، چل آ۔ اک منٹ جی، اک منٹ، دل گھبراؤن ڈیا۔ اک سیون اپ دی قلفی لئی، 5000 لے آ جا۔ چل جا، جا، جا۔ سیون اپ ایداں جو سٹن دے، ضائع کرن دے، کسے دے ڈھڈ چ پے جائے گا، کوئی اپنے بچیاں لئی لے جائے گا۔ 5-5000 دیاں ماچساں منگان دے، اللہ تعالیٰ معاف۔ ٹھیک اے جی۔ اوئے ہوئے ہوئے۔ استاد جی، چلو ایہہ تے گئے نہیں، تے جیہڑے اوتھے گئے آ تے اوہناں نوں کجھ نہیں ملیا۔ بھاجی، ناظرین صاحب، گل ایہہ آ، فیصل صاحب، اوہناں نے کی سانوں پیار کیتا۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ کالونی کٹ رہے سی کتے۔ ہاں۔ اچھا جی۔ ہاں جی، چینل والے مطلب کتے کرن سی۔ انہوں نے کہا جی اپنے اپنے I D card اور اپنا اپنا جو ہے وہ ہمیں دیں، ایک ایک پلاٹ ہم آپ کو، پوری کوشش کریں گے آپ کو ایک ایک پلاٹ دے، پانچ پانچ مرلے۔ ہاں جی۔ تناں نوں، نہیں، مینوں، ایہنوں تے ایہنوں۔ جیہڑے کہ ایہنے ہلے اگلے شو چ جانا وا۔ اوس ٹائم مالک دل کرے اوتھے آوے نہ آوے۔ آوے نہ۔ ہاں۔ شو چ تہانوں جانا۔ ہاں، ٹھیک اے جی، اوکے ہو گیا۔ ہاں جی، اگلے شو چ اسیں جانا۔ فیصل صاحب، تسیں نیکسٹ جدوں بلاؤن اودوں تسیں جانا وا، اودوں فیر تہاڈا اوہ آپے جیہڑا حساب کتاب کر دین گے۔ تسیں جیہڑا مینوں رات نوں میسج کیتا سی، ٹھیک اے سر؟ میں تے اوہ تھوڑے جیہے نارمل لنگر دے حساب نال کیتا سی۔ میں کہیا چلو اینے دی تے خیر، تسیں تے ایتھے دتھے ونڈن ڈئے۔ کنے نارمل سی؟ نارمل کنے سی؟ کنے سی؟ 10,000 سی۔ لو جی، ایہدی شکل دیکھو، ایہدی عقل دیکھو، ایہدے بوٹ جتی دیکھو، 10,000 روپیہ۔ ہاں جی۔ 10,000 روپیہ۔ جی۔ ایہنوں میں کہیا کہ 10,000 روپیہ تینوں دیاں گا۔ صحیح اے۔ بھاجی اوہنے کہندا، نہیں، میں نہیں جانا اینے کاسٹ۔ دور پھٹے مونہہ یار۔ تے توں؟ توں وی۔ ہاں، توں وی۔ مینوں تاں پتا نہیں استاد جی لگا، مینوں دسیا نہیں کسے نے۔ تینوں نہیں پتا لگنا، تدی تاں توں ہن تک دھکے کھانے آ۔ تینوں پتا لگدا ای نہیں۔ ایڈا تیرا مونہہ، توں اوتھے جاندا، بھائی حامد رنگیلا سی اوتھے، تیرے نال اوہدا کی مزہ بننا سی؟ اوئے، بڑے مزے یار۔ چلو اگلی واری چل جاں گے۔ اگلی واری، ایہہ اگلی واری والے چکر نہیں ہوندے بیٹا۔ سیمنٹ ای ہو گیا۔ اوہ کوئی گل نہیں، ساڈا استاد ہیگا ایتھے، پیو ساڈا ہیگا، سانوں لے جائے گا۔ تہاڈا پیو نہیں ہیگا بیٹے، تہاڈا پیو اودوں سی جدوں تسیں ناواں کیتیاں۔ ایہنے کیسا میسج یار، سچی ناظرین کہہ رہیا، مینوں کہندا میں نہیں جانا۔ وی توں ماما پتا نہیں کی گلاٹی اے توں۔ ایہنے 10,000 سمجھیا، ساڈے نال اوہ عامر خان والا حساب ہویا وی آٹا پا کے دتا، وچوں 10-10 ہزار نکلیا۔ اسیں 10,000 نہیں دیکھیا، اسیں استاد جی دا حکم دیکھیا، اسیں پہنچے، اللہ نے کرم کیتا۔ ہاں۔ ہاں جی۔ مینوں استاد جی دا حکم ای نہیں سی۔ لے، مینوں تے اوہناں نے کہیا کہ فلانے چینل تے جانا ای۔ میں کہیا، استاد جی جے نہیں۔ تہاڈا حکم۔ استاد جی دا ای حکم سی ایہہ۔ ہاں۔ میں کہیا، میں ایہناں تناں نوں کہیا، میں کہیا سویرے 10 وجے ایتھے ہونا وا، آپاں 10 وجے صبح جانا وا۔ کہندا جی ٹھیک اے، ٹھیک اے۔ جا کے میسج کرتا، میرا جانا ضروری ہے؟ میں کہیا ہاں جی، دیکھ لو، 10,000 روپے دی دیہاڑی اے۔ اوہ نہیں استاد جی، نہیں۔ اوہو، اوہو، چلو ٹھیک۔ لیکن استاد جی، پیسیاں دی گل نہیں، مینوں علم چ نہیں سی، مینوں دسیا ای نہیں کسے نے۔ جھوٹھ۔ پیسیاں دی گل نہیں استاد جی، تہاڈے توں۔ اچھا، اچھا، اچھا۔ تہاڈے توں صافے وار دئیے، جان وار دئیے۔ ساریاں نوں دسیا استاد جی۔ سارے، سارے۔ تہاڈا وائس میں آپ سنیا نا، تسیں کہیا، استاد جی، مینوں گھر کم وا، بچہ بیمار آ، ایداں۔ میں آپ سنیا تہاڈا وائس۔ میسج کر دیو آ، پیسے تہانوں دوبارہ گفٹ مل جان گے۔ ہاں۔ 10,000 دی استاد جی میرے ذہن چ گل سی، میں کہیا 10,000 آ، اس توں بعد تسیں مغل پورے لے جاندے آ، اپنے دوستاں کول موسیقی لا لیندے، اوہ مینوں 20,000 چ وی نہیں وارے کھاندے۔ ہاں۔ ہن اوہ استاد جی نہیں رہے۔ ہن مغل پورا نہیں، ہن گنے بازی، ہن پتا لگ گیا وا۔ اسیں کنے وجے اوتھوں نکلے دفتروں تے سدھے کدھر آئے آں جی؟ اسیں اوتھوں استاد جی 7:45 وجے نکلے آں، سدھا 7 وجے۔ ہاں۔ 7 وجے، ہاں۔ 9:30 وجے، 9:45 وجے اسیں ایتھے سی۔ ایتھے سیگے۔ او ماں پیو نہیں بدلدے ہوندے مٹھا جی، ایہہ گل ذہن چ کڈھ دیو تسیں۔ اور دانش صاحب، ایتھے اگوں ہور سونے تے سہاگا۔ دو بیٹیاں مٹھا جی نے 70 تے رکھیاں، لٹوردیاں پی پی جا ای رہے آ۔ استاد جی، ایہنوں دو، مینوں اک کیوں؟ اک مدثر دی سی۔ اک مدثر دی سی۔ اچھا استاد جی، گل اے وی جیہڑی اوہناں نے پلاٹاں دا کہیا اے، اوہ بڑے معقول جیہے سسٹم دے وچ دے رہے نیں، تے کوشش کرو جیہڑے ساڈے سارے نہیں، نہیں، اوہناں نے کوشش نہیں، اوہناں نے سانوں آپ تناں نوں کہہ تے۔ ہاں۔ اوہناں نے کہیا ساڈے توں گفٹ ہون گے تہانوں تناں نوں، اوہ جنا خوش ہوئے سی اوتھے کھلو کے ساڈے کم توں۔ اور جدوں میں پچھتاؤ نہیں چوہدری حامد کی کو پھڑ کے، اودوں بھائی بڑے اچھے سی اوہ۔ اوہناں نے فیر اودوں نا لیکن استاد جی، میرے نال جیہڑی میٹنگ رہی اے نا اوہناں دے نال، مینوں جدوں مالک کمرے چ لے گیا تے اوہنے میرے نال میٹنگ کیتی کم۔ تے فیر توں دس بئی تینوں اوہنے کی کی دتا، اوہ وی دس، اسیں نئیں دسن دے۔ نئیں، نئیں، نئیں استاد جی، اوہناں نال میری میٹنگ جیہڑی ہوئی اے نا، اوہ جو وی آ، اوہناں نے جو ریکارڈ کیمرے دے سامنے میں نئیں گل۔ چلو، اوہ تیری شکل دسن دئی کنی کو سکسیس تیری ہو گئی میٹنگ۔ تسیں ایہہ دیکھو، بھکھاں کٹن والا بچہ، اوہدیاں اکھاں پچھے جا لگیاں، اوہ جم کر رہیا وا۔ بھائی جان، اوتھے ایہنے ایداں دی، نحش نے تن انٹریاں کیتیاں، دو انٹری ایہنے کیتی اے۔ بئی اوہ بھا جی، اوہناں نے کہیا جی کہ ایہہ بچہ سانوں تسیں پکا پکا دے دیو۔ ہاں۔ میں کہیا جی 4 لاکھ روپے مہینہ اس کا ہوگا، کہندے کر لیں گے۔ تے اوہ تے اودھر دا رات آ، اوہ توں پچھ تے سہی۔ سی ای او صاحب نے پسند کیتا ایہنوں، سی ای او صاحب نے۔ ایہنوں؟ ایہنوں تے رات دا بھائی جان سارے اپنے مائی باپ بھلے پئے نیں، اوہ تے بندے نوں بندہ نئیں سمجھ رہیا۔ میں کہیا چھڈ گلاں دیو۔ پانی لیا ٹھنڈا۔ اوئے، پانی نئیں ایہہ کہنا ایہنوں۔ اچھا جی۔ ہاں، پانی تسیں آپے ای لیاؤنا ہن۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ پانی پینا میں؟ آ پھڑ، شکر کولا پی کے گلاس۔ اوئے۔ ایہہ تینوں نئیں۔ انج نئیں کری دا بیٹا، ایہناں دی قدر کری دی اے۔ قدر استاد جی۔ ہاں، بس ایہناں نوں جیب چ پاؤ ہن۔ نئیں، ہن اوہ دوبارہ نئیں بلان گے استاد جی؟ جی؟ دوبارہ نئیں؟ جے دوبارہ اوہ بلان گے وی تے تہانوں ان شاء اللہ تعالیٰ میرے ولوں کوئی آفر نئیں جائے گی کہ تسیں جانا۔ تسیں جاؤ اوتھے ای، شاباش۔ اوہی تنخواہ، اوہدے چ ای گزارے، اوہدے چ ای گل بات، اوہدے چ ای رون پٹن۔ اوہ ایہناں نوں پتا ای نئیں استاد جی کسے گل دا۔ استاد جی، میری گل سنو، تہانوں جے، چلو اسیں تے غلطی کرتی، اوتھے جدوں تہانوں سونے دیاں انگوٹھیاں پاؤندے سی، پلاٹ دے دیندے سی، تسیں اوہناں نوں کہندے، یار میرے ہور وی بچے نیں، اوہناں لئی وی کوئی ماڑا چنگا تے کردے نا۔ اوہ جیہڑا موقعے تے پہنچدا وا نا یار، اوہدے لئی ہوندی آ ہر چیز آ، لیکن تسیں اپنے پیراں تے نئیں، تسیں اپنے گردن تے کہاڑی ماری نا یار۔ انگلاں تے مار لئی کہ انگوٹھی وی۔ یار، اوہناں نے استقبال ای بہت سوہنا کیتا استاد جی دا۔ سوہنے دا انج کر کے اوہ کلھا جیہا پوا کے، جداں کبڈی دے کپتان نئیں ہوندے ہوندے، ایداں لے کے ڈھولاں نال can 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 can. یار، میں اینا خوش، میرے استاد دی ریڈ کارپٹ تے انٹری ہوئی یار۔ کنیاں جنیاں نے پچھیا کہ یار دانش، اچھا، اوہناں نوں ایہہ بچی دانش نے آؤنا وا۔ ہاں جی۔ اوہ جاندے سکرپٹ، اچھا یہ ایسے کرے گا، اس کے بعد دانش آئے گا، دانش شاعر بن کے آئے گا، دانش ایسے بکس پکڑتے، اسیں چپ، تے دانش تے ہیگا نئیں، ایہناں نوں کداں کہیے ہن؟ ہاں جی۔ اوتھے جیہڑا اسیں اوہ ذلیل ہوئے آں، اوہدا کیہنے حساب کتاب کرنا؟ اوہ حساب کیہنے کرنا؟ تیریاں اوہ جیہڑا اوتھے بے عزت ہوئے آ کہ اسیں اوہناں نوں کہیا جی، اسیں ایہنوں کہیا جی، آہ دانش اے، اوہ کہندا یار اسیں روز شو ویکھی دا۔ ہاں۔ جان دا قسم اے بئی۔ سر جی، ایہناں دا میں کیتا استاد جی۔ ہاں جی۔ اوہ جیہڑا اوہ مینوں ملیا پیج۔ ہاں۔ اوہناں دے حصے the role میں کیتا۔ استاد جی، اوہ جیہڑا بندہ اوتھے تعلق والا، بہت تعلق والا، تہاڈا بڑا وڈا فین سیگا۔ اوہناں نے کہیا، یار فیصل بھائی، اوہ دانش کتھے وے؟ میں کہیا، یار اوہ دانش نئیں ہیگا۔ اوہنے فیور کیتی، کہندا، یار ایہہ جیہڑا تہاڈے نال منڈا اے نا، ایہنوں دانش دانش کہنا تسیں۔ اسیں فیر ایس طرح ای کیتا۔ تہاڈا ناں لکھیا سی اوتے، تورمے لکھے سی۔ دانش صاحب۔ ٹھیک آ جی۔ اتوں اوہناں نے بنایا سی سیٹ اپ گڑکیلے دے نال اوہدا، اوہ جیہڑا اوہدا حامد رنگیلا صاحب دا پورا اوہناں نے لکھیا سی۔ سر، اتوں جا کے اوہناں نے ایہہ کہیا جی گڑکیلا صاحب وی نئیں آئے جی، اوہ وی نتھی ہو گئے۔ سی ای او صاحب، ایہہ ہن ساری زندگی تے ایداں ای مارنا وا۔ بھل بھلیکھے ہو گئے۔ تیرے سینڈوچ وی دو گھلائے سی اوہناں نے، کہندے یہ دانش کھا لے گا۔ دانش اوتھے ہے ای نئیں سی۔ اوہ وی میں ای کھادا۔ اوتھے کرنا سی، یہ کھالا ہے۔ ہاں۔ جتھے کرنا سی، اوتھے کرو یار۔ او یار، مینوں نئیں دسیا۔ میں کہی جانا واں۔ تیرا وائس اوتھے کرنا سی، اوتھے کرنا سی۔ یار، او ایداں نئیں ہیگا۔ ہاں۔ ایہہ ہن کول ای رہ گیا تیرے۔ ایہہ ہن فری چ کر۔ ایہہ ہن ایداں ای کری جا۔ بچیاں کول روپیہ روپیہ لے کے اوہناں نوں کر کیو۔ زندگی ایویں ای اٹھ کے کیو۔ زندگی چ پہلی واری استاد جی دی نافرمانی کیتی۔ گھر دے باہر بہہ جا، جیہڑا بچہ آوے، بھائی ایہہ 2 روپے دا کیو کریں۔ چل۔ نئیں استاد جی، اسیں کوئی رولا نئیں، ساڈے ماں پیو پریشان نہ ہو دانش۔ نئیں یار، مینوں پیسیاں دی نئیں پریشانی، مینوں صرف ایہہ ای آ کہ استاد جی نوں میں ناں کرتی میرے کولوں جا۔ اوئے اوئے، توں جنی ناں کیتی آ، استاد جی نے تیرے نالوں اتے تیرا ناں لکھتا وا میسج نمبر تے، دانش ناں۔ ہاں۔ ہن پچھتاوا کی کرے، کھیت چگ گئی چڑیاں، ہن کوئی فائدہ نئیں۔ فی الحال تیرا کی ہن مستقبل، اگے کی کرنا توں؟ استاد جی، اوہ جیہڑی ہوسٹ سی نا حنا باجی۔ باجی حنا لڑکی، اوہدے نال آفر ہوئی اے film the, as a hero ہونا۔ اوہناں نے کہیا تھوڑی جیہی اپنا نا آہ بیلی گھٹا، فٹنس دا تھوڑا جیہا خیال رکھ۔ اودوں دا میں رات دا جم، آہ دیکھو، آہ کٹ وی بن گیا۔ بن گیا کٹ؟ آہ تھوڑے جیہے ایتھے وی مسل پھل گئے آ۔ او قینچی چپل ورگے تیرے نین نقش وا۔ او اینا ساڈا اوہناں نے پیار محبت نال اوہنے بھین ساڈی نے کیتا بئی اسیں کہندے آں کہ یار باجی بہت چنگے آ۔ یقین کر بئی انج اسیں اوہدے نال، مطلب، جیویں سچی مچی گھر دی اک دھی بھین نئیں ہوندی، اسیں انج اوہدے نال گلاں کردے۔ میں کہیا، باجی توں کی اے، جی نہ کریا کر انج، توں ایتھوں ایداں کہہ دے، کہندے آ، اچھا ویرے چل ایداں کر لینے، ایداں کر لینے۔ یعنی اوہ بھائی اوہ پنجابی آ۔ استاد جی، تہاڈی قسمت چ محبت لکھی بہت اے۔ تسیں اودھر مذاکرہ چ گئے، اوہناں نے وی تہاڈے نال بہت زیادہ محبت کیتی، زیادہ طور تے۔ اوئے۔ ایدھر وی ساریاں نے محبت کیتی سر۔ محبت تسیں ایدھر محبت ہوئی آ، ایدھر انگوٹھیاں، پلاٹ، دھورمے، لنگر۔ اوئے۔ کس قسم دا دانش کھانا آیا وا بریک دے وچ۔ ہائے ہائے۔ بھل گئے سارا کجھ۔ نئیں بھلدا، نئیں بھلدا، نئیں بھلدا، نئیں بھلدا۔ اوئے توں چپ کر اوئے۔ اوہ پتا نئیں کیہڑے ہوٹل توں مٹن کڑاہی اوہناں نے منگائی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بئی ایسی مٹن کڑاہی بئی میں بوٹی پھڑ کے اینج کر کے دند نئیں سی ماردا تے کھر جاندی سی۔ اوئے ہوئے۔ تے جیہڑا بندہ لے کے آیا سی، اوہنے کالے دستانے پائے سیگے۔ ہاں جی۔ ایڈی صفائی۔ اوہ روٹی آئی سی اوہدے تے، ٹرالی تے۔ ہاں۔ T V trolley. لے ٹی وی ٹرالی۔ ہن ایہدا بندا استاد جی ہیرو؟ یار، بندا نئیں، بندہ سکھ جائے گا آہستہ آہستہ۔ اچھا استاد جی، بڑے بڑے آرٹسٹ نال ایداں ہویا۔ آڈینس دے وچوں اک بہت پیاری خوبصورت لڑکی نے پچھیا نئیں، وہ دانش کدھر ہے؟ میری آنکھیں اس کو تلاش کر رہی ہیں۔ صرف نا مینوں لگدا استاد جی، تسیں ساڈی وفا نوں اوتھے یاد رکھیا ہوندا نا، تے اوہناں نوں کہنا سی کہ اک پلاٹ ہور چاہیدا، میرا پتر اک اوتھے آ۔ اوہ میرا اک نافرمان گندی اولاد پتر اوتھے، جیہنے مینوں رات نوں کہہ تا میں نئیں جانا۔ میرا اللہ۔ استاد جی نے کہیا اوتھے سانوں اک پلاٹ۔ اوئے توں استاد نئیں ویکھیا۔ ہاں۔ توں 10,000 تھوڑا ویکھیا بس۔ ہاں جی۔ توں تورمے ویکھے، توں استاد نئیں ویکھیا۔ ہاں جی۔ جنہاں نے استاد ویکھنا ہوندا نا، اوہ کہندے، یار استاد آ، لے جاوے، جہنم چ لے جاوے سانوں، ساڈا استاد آ۔ تسیں تے کیلکولیٹنگ دے نال استاد رکھیا اپنا، بئی آہ تہاڈے وارے آ تے نئیں استاد، وارے آ تے استاد آ۔ تسیں تے ایداں کردے آ۔ دور فٹے۔ تسیں تے کیلکولیٹر جیب چ رکھیا استاد والا کہ استاد آ، رسپیکٹ آ، لیکن ایتھے کیلکولیٹ نئیں کر رہیا، ایتھے نتھی آ، ایتھے استاد آ۔ ایہہ کیہڑا استاد آ تسیں؟ کرن۔ آہو تے ہور۔ استاد جی، گچھے دے نال ای بہاراں دانش صاحب، ایہہ مینوں سدیا نا ہن۔ ہاں۔ اوہناں نے کہیا جی تسیں دوبارہ آ کے شو کرنا۔ میں استاد جی دے نال گیا، میں کنڈ نئیں میں اپنے استاد دی لگن داں گا کدے زندگی چ۔ نئیں، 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 بہاراں گچھے دے نال ای آ، لیکن اگے توں اگر سانوں کدیاں وچ استاد جی جانا پوے، آپاں جاواں گے۔ ہاں، اوہناں نے کہیا نئیں؟ نئیں، نئیں، گچھا توڑ دیاں گے، کوئی رولا نہ، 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 کلے کلے نئیں آپاں۔ بس جداں دا وی آ، جنہاں نے میری گل منی، اوہ جداں دے وی آ۔ ایتھے تسیں ساری دیہاڑی میری استاد جی، استاد جی، استاد جی، روٹی لیاواں، استاد جی، روٹی لیاواں، استاد جی، کی کھانا؟ استاد نے کہیا لاہور جانا تے نکل گئی۔ استاد جی، غلطی وی ہو ای جاندی اے۔ 9 وج سب توں پہلے ایہہ آیا سی۔ ہاں جی۔ 9:22 تے۔ مینوں استاد جی نے کہیا بئی مٹھا جی، تسیں 10 وجے ایتھے ہونا۔ ایہہ خونخوار بچے نے بوہا کھولیا، پچھو نہ منٹ اپر سی نہ منٹ تھلے سی۔ ایہہ ہوندے ذمہ داریاں۔ تے جیہڑا سارا سانوں کہہ کے گیا رات نوں کہ 10 وجے میں، ایہہ نہ ہووے کہ میں آواں تے اوہ 11:45 وجے آیا۔ میری اگے ڈیل ہو گئی سی استاد جی، اوہناں نے مینوں کہہ تا سی، فیصل صاحب، اینے وجے نال استاد محترم نوں لے کے تسیں۔ چلو جی ناظرین، اوکے، اس ٹاپک نوں ختم کرو۔ بہرحال بہت اچھا ساڈا، بہت اچھا پروگرام۔ اچھا استاد جی۔ بڑا مزہ آیا۔ چلو سانوں معافی دے دیو استاد جی۔ اک منٹ ٹھہر۔ استاد جی، میں اوہ بندے نوں کہہ کے استاد جی میں وی پیچ اپ کرایا سیگا۔ تے استاد جی، اوہ ذرا نئیں، نئیں، اوہ تہاڈا تسیں اگلے، اوہناں نے کہیا جی نیکسٹ ویک ایہناں نال جاواں گے، اور اوہناں نے سپیشل کہیا نال مٹھا وی جائے گا، نال ایہہ وی جائے گا، اور ایہناں نوں تے مینوں لگدا اوہناں نے پکا کر لینا نا کہ ایہہ مطلب چلو کوئی 3-3، 4-4 لکھ روپیہ مہینہ لگ جائے گا وچاریاں دا۔ لیکن استاد جی، جیب چ پا لا۔ اپنی خوشی نال ای دے دیو کچھ۔ گیا سی نال۔ اوہ میرے کول نئیں ہیگے یار، میرے کول نئیں ہیگے۔ استاد جی، 5000۔ اوہناں نوں دئی جان ڈئے او، ساریاں نوں دئی جان۔ میرے کول نئیں ہیگے۔ 5000 تے دیو نا۔ او یار نئیں ہیگے بھائی جان، نئیں ہیگے۔ اوہ رات میں کٹی جدوں تہاڈا میچ جے، میں نئیں جانا۔ مینوں پتہ سی کداں حساب کتاب۔ میں تے گیا نا نال۔ او یار بھائی فیصل، کنے پیسے چاہیدے آ؟ چلو اک منٹ یار، 5000 روپے دے۔ او تیری۔ اوئے۔ او میرے مولا۔ اوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوہ توں کوئی اندر ای کھلار لیا۔ پہلے نا اوہ لین دین کلیئر کرو اپنے پچھلے اگلے۔ یار، اوئے ہو جائے گا ہن۔ میں جانا، میرا کم جانا۔ ہن تے ہر مہینے اوہناں نے چھوٹی گڈی وی اوہناں نے کہیا تینوں اوہ لے کے دیواں، سوئفٹ لے کے دیواں چھوٹی۔ پک اینڈ ڈراپ وی ہوئے گا۔ نئیں، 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 گڈیاں دین گے۔ آں کرو، آں کرو۔ اوئے ہوئے، تھک وی اپنا نئیں۔ آہ 10,000 روپیہ پھڑو، تہاڈے کول ہون مینوں واپس کر دیو، نہ ہون رکھ لیو۔ اوئے۔ ہائے، ایہہ ہوندیاں کلیپاں دنڈ۔ ایہہ ذلیل پتہ کی؟ اوئے مہر، او پانی لے گیا، او چاہ لے گیا، تیری، تیری۔ آہ ڈمر پھڑا، ڈمر۔ ڈمر پھڑا۔ لیکن استاد جی، میرا باپ مینوں دس۔ اوہ باپ آ تیرا، باپ نہ باپ نہ بھیا، سب سے بڑا روپیہ۔ تیرا باپ اوہ آ جیہنے پیسے دتے، اوہنوں باپ سمجھو۔ ہاں جی۔ ایہہ وی نئیں استاد جی، تسیں ای او میرے۔ چلو میں، چلو ٹھیک اے، آہ لو پھڑو۔ اور 10 اوہنوں واپس دے دیو، میں تہاڈا باپ آں، لو۔ فیر اوہ وی ٹھیک استاد جی، ایہہ کیہڑی گل؟ چلو، اوہ وی باپ۔ اپنی خوشی نال تسیں نئیں کوئی وی مینوں اپنی خوشی سے آئے نا اپنی خوشی سے چلیں۔ ایہہ میرے کول وی 2000 لوو، مینوں چاچا ای سمجھو۔ آہو۔ پھڑ، پھڑ۔ استاد جی، بچیاں کول غلطیاں ہو جاندیاں وا۔ چلو استاد جی۔ توں بچہ واں، پھٹے منہ، چار بچے تیرے منہ چ سوں جاندے رات نوں۔ استاد جی۔ ماواں بچے نوں کہندیاں، جاؤ ایہنوں گڑگیلے دے منہ چ پا آؤ۔ یار، استاد جی، اک منٹ۔ استاد جی، اک منٹ، اک منٹ ذرا۔ اک منٹ کاکا، آہ 5000 روپیہ۔ صرف کر، یو کر دے ذرا۔ میں کراں، میں کراں؟ تاں توں کر لا۔ میرے فیر 5000۔ ہاں۔ ہاں۔ اک منٹ، اک منٹ۔ ایہنوں کولوں دس وی تے اوہنے جیو، لکھ لڑ تے کہ جیو سی۔ آہ ویکھیں۔ یار۔ ہاں۔ ہاں جی، کیوں، کیسا؟ یہ کھانا ہے۔ نہیں، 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 یہ ہانو ہے، یہ پیسے ہیں، ایدھر ہی ملنے۔ چل پال کوئی نئیں استاد جی، ساڈے کول۔ اوہ وی کر دے تین۔ یار، دے دے مینوں۔ او ٹھہر جا، تیرا منہ ای ہور طرح دا لگن ڈیا وا۔ نہیں۔ اچھا، انسان بن کے نہیں گیا، ہن کتا بنن ڈیا۔ اچھا، انسان بن کے نہیں گیا، گھڑکیلا بن کے چلا ای۔ آہو۔ استاد جی، میں زندگی چ پہلی واری میرے کولوں تہاڈی نافرمانی ہوئی اے تے نال ای ویکھو مینوں کڈا وڈا نقصان ہویا۔ چلو بھئی۔ پیسے نہیں منگدا، معافی منگدا استاد جی۔ نہیں، نہیں، اوہ معافی توں بعد توں پیسے تے ای آؤنا۔ استاد جی۔ استاد جی، میرے کول نا، استاد جی۔ جنہاں نے استاداں دی نہیں نا منیاں، اوہناں ترقی نہیں پائی۔ ہن پلاٹ، گڈی وی دین گے اللہ دے حکم نال، اک ہفتہ پک اینڈ ڈراپ، اس توں بعد سویکاں مل جانیاں۔ استاد جی، اوہ فوڈ سپلیمنٹ دا ڈبہ کنے دا ملدا؟ اوئے توں فوڈ سپلیمنٹ کی، ہن توں لاہور چل جانا، اوتھے توں رہنا وا، آرٹسٹ ہو جانا توں، 5، 7، 10 لکھ روپیہ مہینے دا توں کماؤنا، گڈی گُڈی توں رکھنی آ۔ استاد جی، فٹنس وی تے ضروری اے نا، میں ڈائٹنگ کرنی، ہن کھانا پینا کچھ نہیں، میں کیلوریز آ، یہ وہ نظام، کوئی نہیں، شیواں فارغ۔ فل عامر خان آلی طبیعت کر لا۔ ہاں جی۔ اپنا اک بندہ رکھ لا نال 50,000 روپے مہینے تے۔ اک ڈاکٹر۔ اک ڈاکٹر۔ ہیلتھ دی ڈاکٹر۔ ہاں، اک اپنا ٹرینر آ جیہڑا جم والا۔ ہاں جی۔ ایویں توں وادھا گھاٹا وی نہیں کری دا۔ اچھا جی۔ ایدھروں توں 30 لائی جانا، ایدھروں 90 لائی جانا۔ اک چھوٹا رہ جانا، اک وڈا ہو جانا۔ کی کرے گا اوتھے؟ استاد جی، تسی میرے نال اینی محبت کردے او، قسم والی گل جے، لیکن استاد جی، میرے دل چوں پتہ نہیں کیوں نہیں میل جاندی، میرے دل چ میل اے۔ سچی مچی استاد جی، مینوں خدا جاندا، استاد جی، مینوں معاف کر دینا، مینوں دلوں معاف کر دینا استاد جی۔ تیرا تے رولا ای کوئی نہیں۔ نہیں استاد جی، رولا۔ تیرا ساڈے تے تے کوئی گلہ ای نہیں بندا۔ نہیں، رولا ہیگا استاد جی۔ میں جس بندے نال تہاڈی ڈیل کرائی نا، اوہ چوں پنج میں رکھے آ۔ بہہ جا۔ آ جا ایتھے۔ بہہ جا، تینوں دسدا۔ پنج رکھ لئے توں؟ ہاں جی استاد جی۔ رب دا انصاف چیک کر۔ ٹھیک اے جی، توں پنج رکھیا، سانوں تن پلاٹ، آہا۔ 3-3 لکھ دی انگوٹھی، آہا۔ دھورمے لہدا، لنگر لہدا، اگوں منتھلی 3-4 لکھ روپیہ مہینے دا بچیاں دا لہدا، لہدا، لہدا۔ فلم چ سائن وی۔ توں پنج لے کے مٹی ہو گیا، توں حساب لا۔ نہیں، پلاٹ اوہناں نے مینوں تہاڈے توں پہلے دتے۔ نہیں، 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 نہیں۔ اوہو، ایہہ ہن توں کہانیاں، ایہہ ہن توں کہانیاں، ایہہ ہن ناظرین نوں کہانی، جنیاں مرضی سنا، جنیاں مرضی سنا۔ اوہ پلاٹ تہانوں بزرگ دفن کرن واسطے دتا بس، اوتھے قبرستان بنے گا تہاڈا۔ ہاں بھئی، ٹھیک آ۔ میرے کول کجھ وی نہیں۔ استاد جی، معافی، ہاں جی۔ پت کپت ہوئے نیں، ماپے کماپے نہیں ہوندے۔ اوئے۔ غلطی ہو گئی ساڈے کول سچ۔ آ پت دیکھ لو، پیو نالوں 5 سال وڈا وا، ہیں۔ ہن کر، یو کر۔ استاد جی، ہن سارا یو نکل گیا، میں اپنی گھر دی نوں کتے لے کے جانا سی استاد جی۔ چلو۔ استاد جی، اوہدا بڑا ہاسا نکلن ڈیا، ایہنوں کی گل ہو گئی؟ بیٹا، اوہنوں پیسے خوشی آئی آ۔ ہاں۔ ایہہ تے رب the game دی، کیہڑا ٹائم ایسا ہوندا کہ تسی اس ٹائم، ہر انسان دی زندگی چ ایسا ٹائم ہوندا کوئی نہ کوئی کہ اوتھے اوہ فیصلہ کی کردا، 19 یا 21۔ اوہنوں پتہ نہیں ہوندا کہ ایہہ ٹائم میرے کول، ایویں چوں کئی چودھری بن جاندے آ، کئی ایہی سمجھدے آ پتہ نہیں ایہناں نے ایداں ای کرنا، ایہناں نے مغل پلے چلے جانا، ایہناں نے ایداں کرنا، میری جان جاندی، میرا پلان۔ ایہنوں پتہ ای نہیں۔ 10,000 روپیہ، اج دے دور دے وچ 10,000 روپیہ۔ جیہنے ایہنوں کیوں بھلا ایہہ ذلیل ہویا؟ جی۔ ایہنوں دی قدر نہیں کیتی 10,000 دی۔ تے جیہنے پیسے دی قدر نہیں کیتی۔ اوئے، اوہ فیر پیسے نے فیر اوہدی وی نہیں کیتی۔ نہیں استاد جی، مثال ہیگی، جیہنے پیسے دی قدر نہیں کیتی۔ اوہ جمیا ای نہیں۔ ہاں۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ نہیں، میں تے بچیاں نوں لے کے جانا سی، توں۔ اوئے، تیرے بچے جداں دے ہے، اوہنوں چیل لے کے جاؤ گی۔ توں نہیں، اوہ کیڈے دے بچے وی چیل لے کے جاؤ۔ وی اوہ ایہہ بیٹھے ہوندے آ۔ ایہدے بچیاں نوں تے مگرمچھ نہیں لجا سکدا، اوہ وی دوجے نوں کہندا ہتھ پوانا ذرا۔ آ بھاجی، میرے نال ذرا بیڑ پوائی۔ ہاں۔ اوئے، ہنسی دا نہیں ہوندا جو سیڈ نیوز ملے۔ لیکن استاد جی، غمی آوے، خوشی آوے، استاد جی، میں تہاڈے نال، میں اعلان کر۔ بس ٹھیک اے، اللہ خیر کرے۔ لو جی ناظرین، خیال رکھو اپنا، بہت مزہ آیا۔ انشاءاللہ اسی کجھ ہور وی سوچ رہے، کوئی حساب کتاب تھوڑا جیہا کوئی اچھا کریے، انشاءاللہ۔ Set up. ٹھیک اے جی۔ تے جیہدے نال ایہہ آ کہ بھئی کوئی تھوڑا ہن میں چینج چاہ رہیا۔ کل جیہڑا میں گیا نا، میرا تھوڑا مینوں اوہدا ملیا اک ویژن نواں۔ ٹھیک اے جی؟ ہاں جی۔ کہ اسی کجھ نواں کوئی سیٹ اپ کریے، کوئی تھوڑا اپنی پروڈکشن چ تھوڑی ذرا جدت پیدا کریے۔ جدت۔ تھوڑا ہور کوئی نظام کوئی اچھا سیٹ اپ کریے۔ اسی وی تھوڑا زمانے دے نال رلیے تھوڑا۔ تہاڈی محبت، تہاڈے پیار دی وجہ توں اسی چلی جا رہے، ککھ نہیں ہیگا۔ میں صحیح کہہ رہیا۔ ایہہ تے سانوں خراب کرن والے ادھے نہ بہتے تسی آ۔ بے شک۔ کہ اسی جتھے وی بیٹھے آں، تسی اوتھے سانوں ویکھی جا رہے او، اوتھے پیار دئی جا رہے او۔ اوہناں نے کیسیاں نحس گلاں کیتیاں۔ کنہاں نے؟ اوہ حامد صاحب نے۔ ہاں، کہندا تسی شو کر رہے ہوندے، انج لگن دے جوا کھیڈن دے۔ آہو۔ Tea time. ایہہ گل آ۔ تسی ایہہ دیکھو، ٹی ٹائم سارے ای دیکھدے ماشاءاللہ۔ اوہ سی ای او صاحب نے کہیا، یار میں تہاڈے سارے نہیں، نہیں، لیکن ایہہ کہ اسی اوہنوں تھوڑا بہتر کرن دی کوشش کردے آں ہن۔ تھوڑی پروڈکشن وائز، دیکھن وائز ذرا بہتر لگے نا۔ ہاں، اوہ کردے آں۔ ٹھیک اے جی، اپنا خیال رکھو تے فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ یار، کوئی لنگر کوئی لے کے تو ہرن نہیں ملدا، ہرن؟ ہرن کی کھانا ہوندا؟ ہرن دی پٹھ دا گوشت، پٹھ دا۔ ہرن دی پٹھ دا گوشت سدھا کر کے لیا۔ ایتھے نہیں منگاؤنا۔ ہاں۔ میں جیپ منگاؤنا، آپاں سدھا چلدے ایمازون، اوتھوں تازہ ہرن پھڑ کے لیاؤنے آں۔ اوہ جیپ کتھوں منگانی توں؟ اوئے، اوہ منگا لے گا، تینوں کی؟ تینوں کی؟ آ پیسے وی تے آ تے آوے۔ جیپ، جدوں پیسے کول ہون، سارا کجھ آ جاندا۔ ایہہ پیسے کتے قبرستان۔ استاد جی، میں ہیلی کاپٹر منگاواں؟ اوہ ہالی ٹھہر جا کر۔ بیٹا، بہہ جا۔ توں دند لہوا، سارے دند اوہدے لگن والے آ۔ چلو جی، لو جی بھا جی، ٹھیک آ بھا جی۔ چلو شاباش، اوہی 3300 روپیہ دیہاڑی تے ست ست ٹی ٹائم۔ چلو شاباش، اوہی ٹھیک آ۔ چلو۔ آؤن والا 5 وجے کم توں، بڑھے والیاں جگتاں کرو چل کے، ہیں۔ ہاں۔ دھکا دے رہیا۔ اوہی استاد جی، 5000 دے دیو، تنخواہ چوں کٹ لینا۔ اوتھے ای رہنا بیٹے توں۔ ہاں۔ ہاں، چل۔ میں تینوں کنا سمجھایا، او میرے مگر لگ جا، میرے مگر۔ چلو بیٹا، پکڑو۔ ہاں جی۔ چلو استاد جی، اوہنے تے تہانوں میسج کیتا، میرے کول تے غلطی ہو گئی استاد جی، میں تے غلطی نہیں ہو گئی، غلطی نہیں ہو گئی، توں سمجھیا پتا نہیں۔ استاد جدوں کہہ دیوے نا جانا، اودوں فیر ایہہ نہیں سوچی دا کتھے، کیوں، واپسی کدوں آ، کی۔ اوہنوں کہہ میرے استاد نے کہیا میں چلاں۔ ہاں۔ استاد جی، اگے توں مسٹیک ہوئے گی نا، تسیں سانوں وڈھ دیو۔ اگے توں میں تہانوں کہواں گا تے مسٹیک ہوئے گی۔ ہاں۔ ہن تے سائن انگوٹھے ہو گئے آ۔ ہاں، ہن ساڈے ناں پکے لکھے گئے آ، سٹیمپاں لگ گئیاں۔ نالے کہندا وڈھ دیو، پچھے رہ کی گیا؟ سارا تاں کسے نے وڈھ تا پہلے ای۔ آ پھڑو۔ چلو توں ٹینشن کاہدی لے رہیا؟ توں اگلے ہفتے جانا ای آ، تیرا شو اگلے ہفتے ہونا ای آ۔ آپاں اگلے ہفتے کراں گے بھائی فیصل، ایتھے دس کے۔ نہیں، نہیں، اگلے ہفتے اوہنے تے اوتھے تناں دی اوہناں دی گل ہو گئی بس۔ ایہہ تن آپاں واں، وچ ہور آپاں نہیں ہیگے۔ ہاں جی۔ ہاں جی۔ نہیں، نہیں، اگلے ہفتے ایہہ جان گے، فیصل، مٹھا تے ایہہ جان گے۔ ہاں۔ نہیں تے ہو سکدا ایتکی میں جاواں تے اوہ نہ پلاٹاں دا ذکر ہووے، نہ انگوٹھیاں دا۔ نہیں، اوہ نہیں ہونا، کیونکہ اوہ اک ٹائم ہوندا یار فیصل۔ بس ٹائم۔ ہاں، چلو۔ استاد جی نے محنتاں کیتے جگ دے لاڑے آ۔ چلو جی، اٹھو۔ آؤ، کہیں چلیں پھر، کہاں، کیا کریں؟ اب گرمی لگ رہی ہے ذرا۔ اوتھے چلدے آں، سویڈن دا اک چکر لا آنے آں، شام نوں آ جاں گے کھانا کھا کے۔ او تیرے وڈے پیاز ویچ ویچ کے مر گئے آ۔ اچھا۔ تے توں کتھے دا سوچن ڈیا استاد جی؟ ہن یار، مر گئے۔ مر گئے وڈے دے وچ مر جان۔ بڑے بڑے آرٹسٹاں دے وڈے نیں وچارے جیہڑے اج، ایہہ کوئی گل نہیں ہوندی۔ تیرے وڈے تے پیاز کھا کے امر ہو گئے ہن۔ ہاں جی۔ ہن توں وڈے وڈے آرٹسٹاں نوں پچھ، تے ایسے نیں جیہڑے وچارے بساں چیزاں ویچدے رہے نیں۔ اج جیہڑے اوہ نیں، کتھے دے کتھے پہنچے نیں۔ استاد جی، رائیڈ پاؤ ایتھوں ای۔ ہاں۔ ایتھوں ای سارا کجھ آن لائن کلک کر کے آذربائیجان دا کڈھ کے مہینہ۔ او نہیں، آئس لینڈ چلدے۔ اوبر تے۔ اوبر تے چلدے۔ آذربائیجان۔ اپنا ہیلی کاپٹر کراؤنا اوبر تے۔ ہاں۔ استاد جی، آئس لینڈ چلیے۔ اوئے، آئس لینڈ نہ جائیں، راہ چ ناکے لگے اگلیاں نے۔ اوئے، ice land, land, land. او توں آئس لینڈ جا۔ آئس لینڈ، یعنی علاقہ۔ اچھا، اچھا۔ ہاں، جگہ۔ نہیں، ایہہ آئس لینڈ جان ڈیا، توں اینے پیسے تے سگرٹاں لین نہیں گیا۔ اوہ سارے پیسے سودے والے کھا گیا جیہڑے توں۔ آ پھڑ۔ اوہ اک کناں چ مارن والی نہیں ہوندی؟ تیلی؟ اوہ اک لے کے آ۔ اک تیلی؟ آ اک دنداں چ مارن والی وی لیائی۔ دو ہو گئے۔ بس ٹھیک اے، جا۔ اوکے جی۔ لو جی، خیال رکھو اپنا۔ استاد ساڈا۔ تھوڑے جیہے پیسے آئے، دل بنانوں وی گئے۔ او چل جا۔ او دل بنانوں وی گئے۔ پر ناظرین، ایہہ ویکھ لو، پیسے نال پیار آ، تہاڈے نال پیار۔ ابو جی۔